امی، پرانے دور دے وچ نا رشتے داریاں نبھائیاں جاندیاں سیگیاں جی۔ ہاں جی، ہاں جی۔ اگر کوئی غریب رشتے دار آ نا، ہاں جی، تے اوہدی شادی، اوہدے ویاہ، اوہدے فوتگی تے نا، ہاں جی، جیہڑا امیر رشتے دار ہوندا سی، لازمی جاندا سیگا۔ جاندا سی۔ کہندے اوہ وچارا غریب آ، اوہدا کون آ؟ ہاں جی، ہاں جی۔ تے اج کل دور اوہ آ چکیا کہ جیہڑا غریب آ نا، اوہنوں تے لوکی کہندے آ کہ ایہہ تاں ساڈا لگدا ای کچھ نہیں ہیگا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک آ۔ جیہڑا امیر آ، اوہنوں دوروں دوروں توں وی کہہ دین گے، اوہ ساڈے فلانے توں فلانے دے فلانے دا آ۔ ہاں، ہاں۔ ٹھیک آ، غریب توں دنیا دور ہون لگ گئی آ۔ ہاں جی۔ وقت اوہ آ گیا امی جی، جے کوئی کھاندا آ نا چنگا، ہاں جی، اوہدا برداشت وی نہیں ہوندا، اتوں جیلس ہوندے آ، کہندے ایہہ کھاندا کیوں آ؟ ہاں جی، ہاں جی۔ تے جے آپ نوں چنگا مل جاوے نا، آپ بندہ تھوڑا جیہا پیسے کمان لگ جاوے، کاروبار ٹھیک ہو جاوے۔ ہاں جی۔ امی، اسیں اوہ لوک ہو گئے آں کہ جیہڑے کہندے آں کہ کسے نوں نہ پتہ لگ جاوے۔ ہاں جی۔ اسیں کھاندے رہیے، کوئی ہور نہ کھا جاوے۔ ہاں جی۔ ایہہ نہیں دیکھدے کہ رزق میرا اللہ پاک سوہنا دیندا۔ ہاں جی، ہاں جی۔ اللہ پاک جیہنوں چاہوے عزت دیوے، ہاں جی، جیہنوں چاہوے رزق دیوے۔ ہاں جی۔ ایہہ تاں اللہ پاک دی دین آ۔ ہاں جی۔ اج ہیگا پیسہ دولت، کل نہیں ہیگا۔ ہاں جی، ہاں جی۔ امی، مینوں یاد آ گیا، پرانے دور دے وچ نا، بلکہ ہن وی، ہاں جی، ہاں جی۔ تسیں کتے روٹی دا اک ٹکڑا سٹو گے نا، ہاں جی، تے کاں آ جان گے۔ ہاں جی، آ جاندے۔ اگر اوہ تھوڑا جیہا تے کاں کلا کھا لے گا، لیکن فیر وی کاں کاں دی آواز دے گا۔ ہاں، ضرور۔ اگر تسیں زیادہ ٹکڑے سٹو گے، زیادہ چیز سٹو گے، ہاں جی، ہاں جی۔ امی، کاں اتھوں اڈ جائے گا، اتے گھمدا ہویا اسمان توں امی کئی اپنے نال دے برادری دے کاں اکٹھے کر کے لے آئے گا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ یعنی کہ پرندے جیہڑے آ نا، امی، تسیں دیکھیا ہوؤگا کہ بنگلے جدوں جاندے، کونجاں جاندیاں، امی، ڈاراں دیاں ڈاراں جاندیاں، ہاں جی، ہاں جی، اکٹھے جاندے آ۔ اکٹھے جاندے۔ امی، شام دے ٹائم نا جتھے مرضی چوگ چگ کے آن، چڑیاں، کاں، مطلب جیہڑیاں وی شہرکاں، طوطے، ہاں جی، امی، اکٹھے بیٹھ کے کھاندے آ۔ کھاندے آ۔ ساڈے گھراں دے وچ نظام اوہ ہو چکیا کہ امی جی، پہلے بچے جیہڑے آ چھوٹے چھوٹے اکٹھے اک دوسرے دے نال رہندے آ۔ ہاں جی، ہاں جی۔ جداں جداں وڈے ہوندے جاندے آ، شادیاں ہوندیاں جاندیاں، اوہ اک بھرا کہندا میں تے بہت زیادہ کما رہیا آں۔ ہاں جی، ہاں جی۔ آہ ویہلے آ، میرا ای خرچہ زیادہ ہو رہیا۔ ہاں جی، ہاں جی۔ تے ساڈیاں بھیناں جیہڑیاں، اوہناں دیاں بیویاں، اوہ کہندیاں بس میرا ای بندہ محنت کر رہیا آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ نہیں سوچدے کہ ایہنوں پالن واسطے ماں پیو وی سی ایہدے، ہاں جی، ایہدا وڈا بھرا وی سی، ہاں جی، ایہدے باقی جیہڑے رشتے دار سی، اوہناں نے وی کوئی ہیلپ کیتی ہوؤگی، مدد کیتی ہوئے گی۔ ہاں جی، ہاں جی۔ امی، زیادہ دور ہوئی جاندے آں اک دوسرے توں۔ ہاں جی، ہاں جی۔ تے گل ایہہ کہنی چاہواں گا کہ اک دوسرے توں دور نہ ہووو۔ اگر تسیں چنگا کھاندے ہو تے دوسرے دا احساس کرو۔ ہاں جی۔ اگر تہاڈا کوئی رشتے دار غریب آ تے اوہدا ساتھ دیو، کچھ پیسیاں نال نہیں دے سکدے، اوہدے تسیں جاؤ آؤ گے نا، ہاں جی، تے یقین کرو اوہ اینی کو تہاڈی عزت کرے گا، لوکاں کول دسے گا، باقی رشتے داراں کول دسے گا کہ یار میرا فلانا رشتے دار اینا امیر ہو کے وی میرے گھر آیا۔ میرے گھر آؤندا اے۔ تسیں امیر گھر دے وچ جاؤ نا، گڈی لے کے، موٹر سائیکل لے کے، کسے طریقے نال وی، اوہ تہانوں ٹکے دی عزت نہیں دے گا۔ ہاں جی۔ کسے غریب دے گھر تسیں موٹر سائیکل 125 تے وی چلے جاؤ گے نا، اوہنے پھڑ کے سائیڈ تے کھڑا کرنا۔ ہاں جی۔ کار تے چلے جاؤ گے، اوہنے کہنا ایتھے کوئی شیشہ نہ مار دیو، اپنے نیانے نوں کہنا کہ ایتھے کھلو جاؤ لاگے، تے میرا بھرا آیا، میرا چاچے دا پتر آیا، میرا تائے دا پتر آیا، تے گڈی نوں نہ کوئی وی خراب کرے۔ ہاں جی، ہاں جی۔ اوہدا جیہڑا ڈرائیور ہوندا نا، کرائے تے گڈی لیاندی ہووے، اوہدی وی غریب جیہڑے آ اوہ عزت کردے آ۔ عزت کردے آ۔ اس واسطے غریباں دا خیال کرو، اپنے بھین بھراواں دا خیال کرو۔ پنڈاں دے وچ پت کردے ای بہت وا۔ بالکل جی، پنڈاں تھاواں والے ہالے وی ایسے طریقے نال۔ باقی اپنی ثقافت، اپنا ورثہ، اپنا گزریا وقت نہیں بھلنا ہیگا۔ تے باقی دعاواں چ یاد رکھیو۔ ویڈیو اچھی لگی اے تے لائک، کمنٹ، شیئر ضرور کریو۔ اللہ حافظ۔